ذرا توجہ فرمایا جے تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام دی آمد توں پہلے میرے کریم لجپال آقا علیہ الصلوۃ والسلام دی آمد توں پہلے بچیاں دے نال کنا ظلم کیتا جاندا سی میرے آقا دی بارگاہ دے اندر انہاں نے وی آ کے کلمہ پڑھیا جنا حضور دی بارگاہ جا کے دسیاں یا رسول اللہ اسی اپنی اینا ہتھاں دے نال 55 بچیاں نو زندہ درگور کر کے آئے ہاں برادران اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر او لوک وی آئے نے جنا ساری زندگی اپنی نظر کسے بچی دے اتے نہیں پین دیتی میرے آویرا ذرا توجہ کریں آج تیرے تے میرے کریم میرے بانا قالی صلاح دو سلام دی سیرت نو صرف واقعہ سمجھ کے سنیا جاندہ ہے آج میرے آقا دی سیرت نو سن کے وقتی طور تے لوگ واوا کر دینے بعد عمل عمل کوئی نہیں برادران اسلام محلے دے اندر رہن والے شہران دے اندر سفر کرن والے نوجوان جدو نظران اٹھان دینے بعد اندر نارا مار کے آن دینے غلام یہ رسول میں موت بھی قبول ہے تیرے تے میرے قریب میرے بانا قالی صلاح دو سلام دا کلمہ پڑھن والے ہو جدو حاتم تائی دی پوتی عدی بن حاتم دی پھین برادران اسلام قیدیاں دے اندر کلو دیئے تیرے تے میرے قریب مہربان آقا علیہ السلام اپنے حجرے دوبار تشریف لے کے آئے میرے آقا نے ویکھیا بچی دے سر دے اتے دوپٹا کوئی نہیں بال بکھرے ہوئے نے میں قربان جاواں تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے اپنی مزمل دی چادر انج کر کے سٹی حضور نے فرمایا بیٹی سر کج لے صحابہ عرض کردے نے کریم ہو کے یا رسول اللہ اے کسے صحابی دی بیٹی نہیں اے دیکھ کافر دی پوتی ہے قربان جاواں تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے سیاب و انجدان سوال نہ کریا کرو میرے آقا نے فرمایا میں کافر دی تی تے مسلمان دی تی وکھری وکھری نہیں کی تی تے تی ہون دی ہے چاہے کسی کافر دی ہوں بے اللہ دے نبی نے دسیا و تی جتی بھی ہوں بے میرا کلمہ پڑھنو والے دی نظر دی اندر او دے بارے شرم و حیاء ضرور ہونی چاہیے برادران اسلام تیرے تے میرے قریب مہربان آقا علیہ الصلوۃ والسلام حضور دے اعلان نبوت تو پہلے تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی آمد تو پہلے بچیاں نو زندہ درگور کیتا جاندے پر تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی سیدہ طیبہ جناب حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا کون فاطمہ حسن و حسین دی امی زہرا نبی دے گھر وچ جمی زہرا رب نو سجدے کرن دی خاطر رات منگ دیئے لمی زہرا مقام تیرے نو کون سمجھے فرشتے ہل تیرے کمی زہارا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسال نعرہ حیدری علماء اہل سنت برادران اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی سیدہ طیبہ دا متھا چمیا میرے آقا نے فرمایا اوئے مشرکو اوئے بے دینوں بتاں دی پوجا
ਪੂਜਾ ਕਰਨ ਵਾਲਿਓ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਥੀਆਂ ਬੜਾ ਵਸਲ ਤੇ ਪਾਰ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਪਰ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਰੱਬ ਇੱਜ਼ਤ ਤੇ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਬਣਾ ਕੇ ਕਲਿਆ ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਸੈਯਦਾ ਤੈਬਾ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਐਲਾਨ ਕਰਨਾ ਵਾ اے فاطمہ میرے واسطے پھار تے وزن نہیں بلکہ فاطمہ میرے جگر دا ٹکڑا تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو گھر آوندیاں حضور کھڑے ہو کے استقبال کر دے دے سیدہ عرض کردیاں نے ابا جی مینوں بڑی شرم محسوس ہوندی اے جدوں میں گھر آنی ہاں تسی اٹھ کے میرا استقبال کر دیو میرے آقا نے فرمایا بیٹی گل اے نہیں قیامت تک جڑا باپ اپنی بیٹی نال انج پیار کردا رہے گا پیار وہ اپنی بیٹی نال کرے گا سنت میری تے تیری ادا ہوندی رہے گی تیرا تے میرا کریم رب اونوں اجر عطا فرماندا برادرانی اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والیو میرے آقا اپنی تھی نال کنج دا پیار کردے نے سیدہ طیبہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دوپہر دا وقت گھر تندوری دے اندر پیاں روٹیاں لاندیاں نے تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جا کے دروازے تے دستک دتی سیدہ پوچھدیاں نے کون ہے میرے آقا فرماندے نے فاطمہ میں تیرا باپ تینوں ملن واسطے آیا وا عرض کیتی یا رسول اللہ میں حسنین کریم دے واسطے روٹیاں پہ تیار کرنیاں تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت تو قربان جاواں میرے آقا ٹر دے ٹر دے تندور دے کول پہنچ گئے میرے آقا مسکرا کے فرماندے نے بیٹی اج تندوری دے اندر تو روٹیاں پی لانی اے تیرے چہرے مبارک دے اتے پسینہ موجود اے اج میرا دل کردا اے فاطمہ پیڑا تو بنا کے دویں اور تیریاں اکھاں دے سامنے تیرا بابا روٹی لاوے گلا اس واسطے پہ سنانا ایک دی روایت ہے دوسرا تو پتہ لگے اج دا کوئی باپ پیار کر دے نا تو اے نہ سمجھے میں چوکھا پیار کرنا اللہ دی قسم ہے جی میں تیرے تے میرے کریم آقا علیہ السلام دی مثل بھی کوئی نہیں مثال بھی کوئی نہیں تے میرے آقا نے جی میں اپنی اولاد نال پیار کیتا ہے انج وچ بھی کوئی مثال نہیں لبدی حضور نے پیار بھی اولاد نال بے مثال کیتا ہے اج ہر بندہ آندا جی دوترواں بڑے پیارے ہوندے نے میں کہ دوترواں شروع تو ہی پیارے ہوندے نے اس واسطے پیارے ہوندے نے اللہ دے نبی نے دوترواں نال پیار کیتا ہے تے قیامت تک لوگ دوترواں نال پیار کردے رہن گے اس واسطے کہ میرے نبی دی یہ ادا ہے تے میرے آقا دی ہر ادا قیامت تک زندہ رہے گی میرے آقا دی ہر ادا قیامت تک زندہ رہے گی برادران اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی دے ہاتھ وچوں پیڑا لے کے جدو تندور دے اندر روٹی لائی میرے آقا مسکرا کے فرماندے نے فاطمہ میں چلنا وا جدو روٹی تیار ہو جائے اتار لوی برادران اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام چلے گئے گھنٹا ڈیڑھ جدو گزر گیا میرے آقا پھر تشریف لے کے آئے میرے آقا نے جدو ویکھیا سیدہ فاطمہ جی دک تندور تے بیٹھیاں نے میرے آقا فرماندے نے فاطمہ اجے تک تیریاں روٹیاں نہیں پکیاں عرض کردیاں نے یا رسول اللہ جڑیاں روٹیاں فاطمہ نے لائیاں نے پک گئیاں نے میرے آقا جی پتہ نہیں کی گل جس روٹی نو تسی لانگ گئے ہو او پک دی نہیں پئی میرے آقا مسکرائے میرے آقا مسکرا کے فرماندے نے فاطمہ اے تے
دی اگ کدی جہنم دی اگ وی آ جائے اینو نہیں پکا سکے گی روٹی نو پکن دے واسطے سیک لگنا ضروری ہے پر ہر اس چیز نو سیک نہیں لگدا جس چیز دے نال محمد عربی دا ہتھ لگ جاندا نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت برادران اسلام تیرے تے میرے کریم مہربان آقا علیہ الصلوۃ والسلام جے سفر تے ٹرن لگ دے نے میرے آقا مسجد دے اندر دو نفل پڑھ دے نے باقی عزیز و اقربا نو مل دے نے جدوں آخری گھر رہ جاندا ہے او تیرے تے میرے کریم نبی دی بیٹی دا گھر میرے آقا مل کے اپنی بیٹی دا مٹھا چم کے روانہ ہو دے نے جدو میرے آقا سفر تو واپس آؤں دے نے سب نالو پہلے اپنی بیٹی سیدہ فاطمہ دا مٹھا چم کے بعد دے اندر گھر وچ آؤں دے نے تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دسیا ہوے میرا امتی پتر چمن دے اتے خوشیاں منائے دیاں چمن دے اتے منہ بنائے انہوں پتہ لگ جانا چاہی دے تیرا آقا دنال رشتہ کمزور جدا آقا دنال رشتہ مضبوط تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے انج دو انگلیاں کیتیاں اور میرے آقا فرما دے نے جن دو تھیاں گھر دے اندر پرورش کیتی میرے وانگوں پیار کیتا جوان کر کے گھر ٹور چھڈیاں تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دل جویں اے انگلیاں ایک دوجے نال نے میرے آقا نے فرمایا قیامت والے میرے دل در وہ بندہ میرے نال انج ہوئے سبحان اللہ نعرہ تکبیر اللہ نعرہ حیدری علماء اہل سنت وہ بندہ قیامت والے دن میرے نال انج ہوئے گا یہ میرے آقا نے کدے نال پیار کیتا ہے بیٹی دا یہ میرے آقا نے پیار کدے نال انج کیتا ہے حضور دیاں ہور بیٹیاں اور بیٹیاں نے حضور علیہ الصلوۃ والسلام چار بیٹیاں دے باپ نے اور کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بیٹی نال انج پیار کیتا ہے